او پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا جو امام علی اگے آ جا یار مہربانی ایڈے اوکھے بندے ہوندے نے جو امام علی ہے دردا جو امام ہے دردا بیعت کر کے علی نے ڈسا چھوڑے فیصلہ علی نے سنا چھوڑے صرف رکھا گا میں وہ دو جائیں عمر فاروق ہے آیا وہ دو جائیں عمر فاروق ہے آیا جے کافرانو تڑ پایا آنکھ کعبے دا در جے کھلا چھوڑے فیصلہ علی یہ سنا اور تیجا غنی عثمان پیارا اور تیجا غنی عثمان پیارا تیجا غنی عثمان پیارا آقا دا راج دلارا مال و زر جدی تو لٹا چھوڑے فیصلہ علی نے سنا چھوڑے سادات پیر علی ساڈا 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 ہاں ساڈا تے پیر علی ساڈا ہی پیر علی ساڈا تے پیر علی ساڈا ہی پیر علی گیٹ خیبر دا جس نے اڑا سونارے حیدری ساڈا تے پیر علی ساڈا تے پیر علی ساڈا تے پیر علی بھائی چوپی ساڈا تے پیر آقا دا ویر علی صدیق دا ویر علی فاروق دا ویر علی سنیا دا پیر ساڈا تے پیر علی آقا دا ویر علی گیٹ خیبر دا جس نے اڑا چھوڑے گیٹ خیبر دا جس نے اڑا چھوڑے فیصلہ